دل تے چوٹ لگے جد تیک نہ دل تے چوٹ لگے اکھ چوں برسات نہیں چل دی جد تیک نہ دل تے چوٹ لگے اکھ چوں برسات نہیں چل دی ہوتی ظلم تو پچھیا باج کدی منزل ول رات نہیں چل دی ظلم تو پچھے آواز کری منزل ول رات نہیں چل دی حاکم حسنین سے نالے چاہیے کسے اور دی بات نہیں چل دی آجا عرش تو واپس درزی دے وہ تیرے بن کائنات نہیں چل دی آجا عرش تو واپس درزی دے تیرے بن کائنات نہیں چل دی تائیدارے ختم نبوت والے بڑی سونی رو بھائی تائیدارے ختم نبوت والے ربائی پڑھ لگا ما سبحان اللہ ذات چاہیے ہر غیب تو رب ہے غیب وڈا ہر غیب تو رب ہے غیب وڈا سونے واسطے غیب تے کوئی نہیں ہر غیب تو رب ہے غیب وڈا سونے واسطے غیب تے کوئی نہیں لا ریب حضور دی ذات جویں اور لا ریب تے کوئی لا ریب حضور دی ذات جویں اور لا ریب کوئی نہیں توجہ ہوتا نبی حاکم خود ولی کا دوجا بندہ نیب بھی کوئی نہیں تیری اکھ وچ عیب ہے بدبختا وہ ساڈے نبی وچ عیب تے کوئی نہیں تیری اکھ وچ عیب ہے بدبختا ساڈے نبی وچ عیب تے کوئی نہیں میں ربائی ضرور پڑھیں جس بندے ضد لائی گئی بھائی محفل شروع ہونے تو یعنی کہ ہن توڑی وہ سبحان اللہ نہیں آتی میں نے یقین ہے اس ربائی سے بعد ضرور سبحان اللہ جیسا جس چمن جو آپ دی مہنگا ہے اس چمن دا جوڑ کوئی جس چمن جو آپ دی مہنگا ہے اس چمن دا جوڑ بھی کوئی نہیں جس سخن چ آپ دا ذکر ہوئے اس سخن دا جوڑ بھی کوئی نہیں جس سخن چ آپ دا ذکر ہوئے اس سخن دا جوڑ بھی کوئی نہیں ہوئے لگن سے حاکم پانچ تن دی اس لگن دا جوڑ بھی کوئی نہیں جی میں کوئی نہیں پاک حسین جیا ایویں حسن دا جوڑ بھی کوئی نہیں جی میں کوئی نہیں پاک حسین جیا ایویں حسن دا جوڑ بھی کوئی نہیں بلغ اللہ بکمالہ کشف الدجا بجمالہ حسن جمیع بصالہ کوئی قسمت نہ بولے صلو علیہ وآلہ جوالی آخر ربائی اس بات نات تے ترائے شعر دو ملکوت شعر پڑھ کے اپنی حضرت مکمل کرے سکتا ہوں کہ ماں جتنا ٹائم دیتا گیا میں کوشش کرے سکتا ہوں کہ 2 منٹ پہلے ختم کرائیں کوئی کھڑ کیا کو سبحان اللہ اللہ پاک نے دین بچاون لئی کوئی بات حسین دے چنے ایک باری حسینی آکے سبحان اللہ اللہ پاک نے دین بچاون لئی کوئی بات حسین دے چنے اس زمین عظیم دے سپنے نو کسے باغ حسین دے بنے اس زمین عظیم دے سپنے نو کسے باغ حسین دے بنے نہیں کنو کر لاؤنا پیٹنو نہیں لاؤنا پانی ڈجلا سکینے پڑے نہیں تینو ہو دی قدر تلاوت دی وہ تو قرآن حسین